صلی اللہ جمعہ ربیع الاول تو خلاصتاً ابتداءً شروع کیتا گیا ہے. اسے نو تقریباً سن 5 ہجری تک خلاصتاً پیش کیتا جا چکا ہے. اور اگر زندگی ساتھ دیتا اللہ دی توفیق نال ارادہ یہی ہے کہ اس نو تکمیل تک پہنچایا جائے. زندگی دی تبدیلی اور چس ادو ہی آندی ہے جدوں قدم بقدم آقا دی سیرت طیبہ تے عمل کیتا جائے. کیونکہ ساریاں بلندیاں اور عزتاں اسے نو ملدیاں جو صحیح معنی وچ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا عملی سچا تابعدار بن جاتا ہے. غزوہ خندق اور اس احزاب دے غزوے دے اندر کفر نے بڑا زور لایا، لیکن اللہ نے بڑی نصرت و مدد فرمائی. فرشتے نازل کیتے اور ہوا چلاتے انہاں دے خیمے اڑا دیتے گئے. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا ہن اس تو بعد کفر وچ ہمت نہیں کہ وہ مدینے تے چڑھائی کرے. اللہ نے انہاں دا زور توڑ دیتا ہے. لیکن بہر دا جڑا دشمن ہوتا ہے یا کھل کے سامنے آون والا دشمن ادا مقابلہ آسان ہوتا ہے. جڑے بغلاں چ لکے لوگ ہوندے یا جس وقت او شرارتاں کرن اور اسلام دے خلاف چالاں چلن تے انہاں دا مقابلہ ذرا مشکل ہو جاتا ہے. بالآخر اللہ نے اس موقع تے میرے نبی دی ایسی مدد فرمائی، منافقین اور یہودیاں دا گھیرا بھی تنگ ہون لگ پیا. دن بدن فتوحات دا سلسلہ شروع ہو گیا اور اسے سن 5 ہجری دے اندر حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی تڑپ تے ایک بڑا عجیب جہا حکم آیا ہے جو کہ ہر ذی شعور صاحب ایمان واسطے رحمت دا سبب بن کے آیا. بیبیاں مدینہ شریف علیاں بہر جاندیاں قضائے حاجت واسطے تے منافق یہودی لوگ کے چھپ کے تنگ کرنا. جدو حضرت نے انہاں دا تعاقب کیتا وہ جی اسی بھول گیا ہے، سمجھ نہیں آئی کہ مسلمانہ دیاں بیبیاں یا یہودیاں کافرہ دیاں. حضرت عمر تڑپے یا اللہ کوئی ایسا حکم نازل کر جدے وچ دوروں پتہ لگ جائے اے محمد عربی دا کلمہ پڑھن والی آ رہی. کسی نو موقع ہی نہ ملے شرارت کرن دا. حضرت عمر تڑپیا، اللہ قرآن تے پردے والا حکم نازل فرما دیتا اور چراغ جلا کے اپنیاں چادراں پیون ٹاکیاں لا کے او صبح اگر کسی نو گھروں نکلنا پیا ہے انجنے نہ کیا جیوں راتی تا حکم آیا وہ مہینے ایک توجہ رخصت دے ہونا جی اسی کو برکے چادراں وڈیریاں لے لگے سویرے گھر چو نکلیاں اگر مجبوراً تے پردے علی آیا تے عمل کر کے وکھا دیتا. یہ بڑا واضح فرق ہے میرے تو اڈے اور میرے نبی دی جماعت دے اندر. عمل دا جذبہ آج بھی مسلمان چاہے کمزوری شیطان غلبہ کر جاندہ ہے، لیکن صحابہ ایسی جماعت ہے وہ جو سن دیں اس تے فوراً عمل کر کے وکھا دے دیں. جی او سودا نگد کر دیں تے عرش والے بھی ادھار نہیں رکھیا اس آکھیا باقیاں نو اتھے معاشرے ٹکٹاں دے ساں تو دنیا تے جنت دیا ٹکٹاں دے دیں. جی تسی میری شریعت جو ادھار نہیں نہ کرے دے تے میں بھی توڑے نال ادھار نہیں کردا، میں بھی نگد تو انو دسیندہ کھلوتا کہ رضی اللہ عنہم و رضوان
جڑے سوڑے دے نوکر ہیں میں سارے نہ راضی بھی ہاں اور نہ واسطے جنت تیار کر رکھی. اللہ اکبر. تو میرا دل کیتا ہے کہ تھوڑا جا انہوں دا ذکر خیر او آکام بھی سنا جان تاکہ کچھ عملی اصلاحی گلاں بھی وچ ہونیاں چاہیے جو شریعت دا حکم ہے. اللہ اکبر. ایک بڑا عجیب جہا واقعہ ہے. یہ اعزاز اگر اللہ دیتا ہے تو بی بی زینب دی قسمت چاہیا. یہ آقا دی او دلہن ہے جنہ دا نکاح فرشاں تے نہیں ہویا, میرے نبی نال عرشاں تے اللہ نکاح پڑھایا. اور ادا گواہ اللہ نے کوئی دنیا تے نہیں چنیا. اللہ کیا میں آپ پہ آدھا زوجناکا, آپ میں اس نو تواڈی دلہن بڑھا دیتا. اور اے واحد ایسی خاتون جنہ دی شادی تے ولیمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کھوایا ہے اور صحابہ آپ آکھے جو سی ولیمہ کھوڑا ہے. جڑا ولیمہ واسطے سی قرضے لے دے تے ضروری سمجھدا ہے, ایک ضروری نہیں. پیغمبر اعظم دی شادی جڑی امی عائشہ نال ہوئی, ایک دو دالا پیالہ آئی او دے چو کچھ آقا پیتا ہے, سیدہ پیتا ہے, مڑا آقا پی لے, یہی سی گارے. بی بی زینب والا جڑا ولیمہ ہے ادھے واسطے ایک بکری پٹھورا اے ذبح کیتا گیا ہے. تے کچھ حضرت ام سلمہ وغیرہ نے کچھ حلوہ شلوہ اریرہ بنا کے بھجوایا ہے. آپ دعا فرمائی, صحابہ نے کھانا تناول کر لیا. یہ جڑا اس روی اسی لازمی سمجھ لیا نا ولیمہ ضروری بھاوے قرضہ لے کے دے بڑا پوے, اس شرع نے بھی ٹھیک نہیں. کوئی شریعت دا ایسا حکم نہیں جڑا بندے نو دبا دے. اگر وہ دب دیا تے اسی اپنی مسٹیک دی وجہ تو دب دیا. وہ کہ مشہور ہے بجڑیاں شادیاں نے یہودیاں رسماں ساڑیاں گل پہ گئیاں مہنگیاں کر دیتیاں. تو جڑیاں فوت کی تے غامان مولویاں مہنگے کر دیتے. کل خانی جا کے 3 لاکھ چو رہی 5 لاکھ چو رہی, مردہ بخشیوے نہ بخشیوے. اے بیچارہ تو ہن 5 سال تک ادا کردہ تری لاندا. ورنہ میرے نبی دی شریعت دا ایک مسئلہ ایسا نہیں جڑا بندہ خیار ہے بوجھ میرے تے تلوار ٹنگی کھلوتی تے میں کیویں کراں. ایک مسئلہ بھی کوئی بندہ ہاتھ کھڑا چکرے جواب میرے ذمہ. لیکن نہیں, میرا نبی آسانی لے کے آیا ہے, آسانی لے کے آیا. کوئی مسئلہ ایسا نہیں جڑا یہ ٹھونس دیتا کہ من بھائی تو جو کلمہ پڑھیا نہیں. یہ تو اس جاٹ علی گال ہے نا, نماز تے لگا جدوں آوے تو ایک مجگاں ڈہ جاوے. ازمائشی کدی کدی آ جاندی, آخر تے ایک کٹا کر لاندا پہ وہ سکا کھلوندا نہیں تو 2 نفلاں دی مار ہے. اسی یہ سارا بوجھ آپ بڑھایا, اسی یہ ساریاں رسماں آپ گل پائیاں. ورنہ میرے نبی دی شریعت دے وچ بوجھ نہیں, آسانیاں آسانیاں. ہاں اللہ وسائل دیتے ہوئے ولیمہ کرو, لیکن ایسا ولیمہ اور ایسی دعوت رسول اللہ صلی اللہ علیہ وسلم لعنت فرمائی جتھے تو پیسے والے نو بلا رہا تھا غریب موحد پیچھے کھلوتے ہو. یہ نہ لیونا دیونا کچھ نہیں, الٹا کے کھا پی کے نعرہ مارو. ایسا ایسی دعوت رسول اللہ لعنت فرمائی. اگر اللہ اسباب دیتے ہیں, رزق حلال دیتا ہے, دوستاں دی دعوت کرنا چاہتا ہے, اتھے صحب مال ایمان علیہ دوستاں نو بھی بلا, اپنے غریب موحد ساتھیاں نو بھی بلا, انہاں دا بھی اکرام کر. وہ محفل تیرے واسطے خیر و برکت علی بڑھ. اللہ اکبر. حضرت زینب دی شادی بھی بڑی عجیب جی ہوئی. آنکھوں تے تھوڑی جو سنا دے وہاں. اصل چونکہ اتباع رسول دے نالوں دا تعلق ہے, وہ جملے ایسے اگے پھر چل دے جاواں گے انشاءاللہ. اللہ نے ایک قانون بیان کیتا ہے, اعوذ باللہ من الشیطان الرجیم, بسم اللہ الرحمن الرحیم. وما كان لمؤمن ولا مؤمنة إذا قضى الله ورسوله أمرا
اس سورۃ الاحزاب 22واں پارہ آیت کریمہ دا نمبر 36 نے اللہ فرماندے ہیں او ایمان دے دعوے دار، عورت ہے یا مرد ہے، اپنی مرضیاں نال زندگی گزارن نال کدی بھی تو کامیاب نہیں ہو سکدا، بلکہ جو قانون اللہ بنائے، جیڑا قانون میرا پیغمبر سنائے سمجھائے، انہوں سینے نال لیندا جا، میں تینوں دوواں جہاناں وچ کامیاب کر دیواں گا۔ جی مرضیاں اپنیاں کرنیاں نہیں وات عزت نہ سوچی کہ مینوں عزت مل جائے، وات تو جان تیرے کم جانن، جے تو ساڈے سجن دا نوکر بن گئے ہوئے تے عزت دیونا ساڈے ذمہ لا دے میں۔ اللہ فرماتا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ، عزت دی خزانے دا اصل مالک اللہ آپ ہے، سب تو وڈے تاج اس نے اپنے رسول دے سر تے پوا رکھے ہے۔ وَلِلْمُؤْمِنِينَ، جڑا سچا انہاں دا تابعدار بن ویندا ہے، وات میں اس نوں بھی عزتاں دے تاج پوا دیندا ہوندا۔ حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ وکدا وکاندا آیا، تفصیل چ نہیں جانا چاہتا، مقصودی گل سنا کے عنوان اگے چلانا چاہتا۔ یمن چو اونجا ویا، شاید لیٹ ہو ونجا، لیکن اللہ نے اس نو میرے نبی دے قدماں وچ پہنچاون دی ترتیب بڑی عجیب بنائی۔ امی نال ودا سفر کریندا، ڈاکواں نے قافلے نو گھیریا، مال بھی لے لیا ہے، تے زید یمنی نو مکے دے وچ غلام بنا کے ویچ دیتا ہے۔ اے وکدا وکاندا آیا، سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دا غلام بنیا، تے سیدہ نے میرے نبی دے قدماں وچ لیا کے آکھیا سونے آئے تہاڈا غلام ہے، اج تو بعد تہاڈی خدمت کرے سی، وضو کرے سی، نوکری دے سی، او زید تیری جتیاں نال لگی ہوئی خاک رحمانی دی اکھ دا سرما بن جائے، تو رج رج کے میرے نبی دا دیدار کیتا ہونا ہے۔ تو میرے نبی نو سفر و حضر چ ویکھیا، میرے نبی نو صبح و شام ویکھیا، میرے نبی نو محفل تنہائی وچ ویکھیا۔ زیدہ دے حضرت انس میں بڑا عرصہ سونے نہ رہے ہیں، جتنا اعلیٰ اخلاق والا آمنہ دلال ہے، اتنا سی کدائیں بھی محبت پیار سانوں کدائیں بھی ملیا نہیں، حتیٰ کہ یمن والے پیسے والے بندے انہاں دا بچہ جو گم ہویا ودائی، انہاں نو سکون کتھے آونا، انہاں بھی قافلے جڑے تجارتی آندے جاندے راندے انہاں دے ذمہ لا رکھے آئی کہ دائیں ساڈا بال ملے، او دی خبر ملے، سانو ضرور دسے آئے، ساڈا زید بغیر گزارا نہیں پہ ہوندا۔ پتہ چلیا جو تواڈا بچہ مکے دے اندر سونے دی خدمت دے اندر موجود ہے، انہاں پیسے لے تا آ گئے، پتہ نہیں کتنے دا خریدے ہو سنا، انجے تھیلے چاہے انتے آ کے سونے دے قدمہ دے اندر اسی اپنا بچہ لے بنایا ہے، جڑے پیسے لگے نو لو اضافی لینے تاویں لو۔ ویکھو میرا نبی نو اللہ سینہ کے ڈا آلہ دیتا، اللہ فرمائندہ لَكَ لَعَلَى خُلُقٍ عَظِيمٍ، کہ
کسی نے چشمہ عظیم ویکھنا ہوے اخلاق والا کسی نے اے سونی رونق تبار ویکھنی ہوے اے بھی آ کے سونے دے قدم چ مل سکدی ہے اللہ دے پیغمبر نے فرمایا پیسہ ایک نہیں لونا اگے تو فیصلے میں کریندا تے نوکر منی رکھ دین اس موقع تے فیصلہ بھی میں نہیں کرنا فیصلہ زید کرنا تو آڈی بھی آج نہیں چلنی آج کسی اور دی بھی نہیں چلنی آج صرف زید دی چلنی روے او دی مرضی جاوے او دی مرضی کیا محبت یار کیا اعتماد یار سیانے آدن اس پرندے نو بھی نہیں رکھنا چاہیے جس نو قید کر کے رکھنا پوے او دا بوا کھول دے چے جائے کہ سجن ایسا بنائی ودوں میں جس نو بن کے نار لائی ودوں میں اس یاری نالو کلا بہترے تینو اپنے اخلاق تے محبت تے استقامت اتنا اعتماد ہونا چاہیے جیڑا نسد ہے او تیرا نہیں تا جیڑا تیرے کولو جدا نہیں ہوندا او دی قدر کر اس نو اللہ دی نعمت سمجھ میرے پیغمبر نو اپنی تربیت اللہ دی طرفوں عنایت تادیس بن نعمت دے طور تے فخر آئی کہ جیڑی گھٹی زید نو لگ گئی ہن زید جاندا نہیں تھوڑی دیر گزری تے زید آیا سامنے ابا جی بیٹھے قریبی رشتہ دار ہے بیٹھے لیون واسطے او سدھا کہ میرے نبی صلی اللہ علیہ وسلم نال چمڑ کے بہ گیا ہے میرے نبی فرمایا زید مہماناں نو سنجاڑے آئی جانے جی ڈاڈا پہچانے آئے جانے لیون آئے نہیں تینوں تے ونج لگا ونج نہ دے نال جے جاونا چاہدا زید نے میرے نبی دے چہرے مبارک ول ویکھیا تے آنسو جاری ہو گئے آکے سونے یا اے گھٹی لانی نہ اے جے لائی نے تے اوڑ کیوں آدھیو لگا جا آکے حکم نہیں آج مشورہ فیصلہ تو کرنا رہنا چاہتا ہے تے بھی تیری مرضی جے جانا چاہتا ہے تے بھی تیری مرضی زید دے رشتہ دارا دن زیدہ تیری امی بھی روندی تیریاں بھیڑا بھی روندی تیرے قریبی رشتہ دار بھی روندے او یار سانو نیندر نہیں آندی تیرے بغیر زید تڑپ کے آدھا اور سارا جہان چھوٹ سکتا ہے جڑے قدمہ دی نوکری مل گئی ہے جڑی محفل دی روحانیت مل گئی ہے جڑا قرآن و سنت دا جام مل گیا ہے اور زید انہاں دے بغیر نہیں رہ سکتا اور سونا کملی والیا سارے جہان دیاں آزادیاں تیری غلامی تو قربان کر دی ایک چھوٹا جہا فیصلہ نہیں یہ صرف سما خراشی نہیں ہے ایک دل دا چیر کے رکھ دیتا گیا ہے پورا دل دا سارا خلاصہ زید کاڑ کے رکھ دیتا ہے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے چہرے مبارک تے مسکراہٹ آئی القصہ او چلے گئے انہاں ویکھیا جو زید کے نہیں جاندا نہیں زید دا فیصلہ بھی بڑا و سونے بھی اخیر کر دیتی فرمایا اج تو بعد زید ساڈا غلام نہیں ہے ساڈا منہ بولا بیٹا بن گئے بہت بڑی عزت مل گئی زید نو کہ سونے دا متبنہ لے پالگ تے منہ بولا بیٹا بن گیا وقت جدو زید جوانی قدم رکھیا تو میرے نبی دی خواہش آئی اللہ میں نے پتر تا دیتے آن لیکن بچپن وچ واپس بولا لین چلو زید میرا منہ بولا بیٹا تے میں ذرا خوشی ویکھاں دادیاں دی خواہش ہوندی پتر پرنائیے پوترے ویکھیے بہارا ویکھیے اللہ اکبر سونے نے حضرت زید دی شادی دیواری آئی تے ہاشمی قریشی گھرے نیند گرانے دی حضرت زینب دا رشتہ چمنگیا اور حضرت زینب آن خود بڑی نیک سالے تے بڑی عزت والیاں تے صحب جمال تے صحب مال بڑے بڑے سردار ٹیپ لوگ چاندے آن جو سیدہ دا رشتہ سانو ملوانے لیکن حضرت زینب
زینب نو جدو پتہ لگا نا کہ سونا تا میری شادی ایک غلام آزاد نال کراونا چاہندے ہیں، ایک دل تے چوٹ لگی تے سیدہ فرمایا میں تا زید نال شادی نہ کریں دی، باویں آزادی ہو گیا ہے پر اس تے غلامی دا داغ تا لگا ہویا ہے۔ بس سچے بندیاں چونکہ چناچے دے کہل نال جو دل چاہیے ہوا زبان تے لے آئے تے عرش والے اتے قانون بنا کے قرآن نازل فرما دیتا۔ اللہ فرمایا وما کان لمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله ورسوله امرا جے میرے سونے دا کلمہ پڑھ دے ہو، جے ایمان دے دعوے دار ہو، پھر ایند نہیں چلنا کہ کلمہ سونے دا پڑھو تے مرضیاں اپنیاں چلاؤ۔ جے کلمہ محبت دا اظہار میرے مدنی نال کرو تے گل منن دی واری آوے تے آکھو نہیں اسی اے مندے آئے تے اے نہیں مندے، پھر فیصلہ اللہ دا چلنا، طریقہ شریعت رسول اللہ دی چلنی، قانون اللہ دا چلنا، طریقہ کملی والے دا چلنا، قانون اللہ دا چلنا، سلیقہ مصطفیٰ دا چلنا، نزول وحی تو آونی سمجھاونی صاحب کتاب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، او جیڑی شے دے بارے حکم دے دیں والما آتاکم الرسول فخذوه وما نهاکم عنہ فانتہوا، جیڑی شے میرا رسول دے وے فخذوه سنو سینے نالا چھوڑی نہیں تا جس تو روک دے وے سارے جہان دا نقصان پہ ہوندو وے اودے نیڑے بھی نہ جاویں وت ویکھی میں تینو عزتاں دے تاج کیویں پوا دینا۔ سیدہ نے اپنے جملے واپس لے لیا کہ ٹھیک ہے میں اپنی مرضی نہیں کریں دی، جو سونے دی پسند میری پسند، میں تا سونے دی گل نو سینے نال لے سا۔ اللہ وجد شادی ہو گئی، اے بھی بڑا ایک امتحان آئی، ہن شادی تو ہو گئی لیکن اللہ کو جو اور چاہندا، جاگ رہے ہو، اللہ کو جو اور چاہندا، خدا دی قسم نے اے رسماں توڑنیاں بڑیاں اوکھیاں اے جی ساری ہن برادری ناراض ہو گئی۔ مولانا صاحب وسانو تسی اس راہ تے لیاونا چاہندے ہو جو سی کلے بیٹھے ہوئی ہے، اے رسماں توڑنیاں سوکھیاں نہیں، اگر اے سوکھیاں ہوندیاں تے اللہ میرے نبی نو نہ فرمائندا، او میرا پیغمبر پتہ میں نے بھی اے اوکھا کم ہے، تیرے بعد کوئی اور نواں نبی آنا ہویا تے اسی اے کام اودے کولو کروا لیا، چونکہ تیرے بعد ان آونا کسی نہیں، جے تو رسمہ نہ توڑ سے تے اور کہیں توڑنی۔ اللہ نے اس موقع تے میرے نبی نو ایسا منصب یاد کرایا اس انداز نال پورے قرآن وچ کدائیں بھی اللہ گل نہیں کی تھی۔ اللہ فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما۔ اللہ فرمایا جاگ دے بیٹھے، اللہ فرمایا سونیا ویک تا صحیح اسی صرف نبوت دا تاج نہیں پوایا، تیرے سر تے ختم نبوت دا سیرا پوایا ہے، ہن تیرے بعد نبی آنا نہیں، توڑ رسم کے آئی، منہ بولے بیٹے دی بیوی نال شادی کرنو عیب سمجھیا جاندا۔ اللہ اس موقع تے آکھیا میرا پیغمبر
جس نو پتر بنائیے صدیے چا بیٹا صدیے چا سدن نال بناون نال آکھن نال او حقیقی پتر تا بیٹا بندا نہیں۔ اگر اجازت دیو تو امام الموحدین دا جملہ بھی سناواں چاہ۔ اللہ دیاں رحمتوں ون مولانا رشید احمد گنگوئی رحمت اللہ تعالی علیہ تے، اللہ دیاں رحمتوں ون انہاں دے شاگرد رشید مولانا حسین علی الوانی رحمت اللہ تعالی علیہ تے حضرت جی فرماون لگے جگہ جی اسمیل صاحب نو اللہ اکبر ہو روے دے بیٹھے ایک باری مل کے سارے کو سبحان بابے تاجت لمحے پڑی رکھ دین مڑ جو میں ستے رہا دین بھائی شوکت انہاں جگہ ہی رکھے کر اللہ اکبر ذرا توجہ چاہنا۔ حضرت جی فرماون لگے منہ بولا بیٹا سدن نال کسی نو پتر سدن نال او حقیقی پتر تا بیٹا بندا نہیں، کسی نو امی سدن نال او حقیقی ماں بندی نہیں، تا کسی نو معبود تے لجپال تے غوث اعظم سدن نال او حقیقت چ بندے نہیں ہوندے۔ غوث اعظم او ایک اللہ جیڑا آپ سارے اختیارات تامد مالک اس موقع تے حضرت زید آیا سونیا شادی تا تسی میری کرائی پر میرا دل نہیں لگدا، میں بڑی کوشش کریندا گھر وسے پر میں گھر چ ویندا ونجا طبیعت منقبض ہو جاندی ہے، دل نہیں کریندا گھر بوانوں بہر دل کرے دا۔ ہن ذرا ایک مسئلے تے بھی غور کیتا کر تے انصاف نو دل تے حق نو دل نال لایا کر۔ ہن سونا کے فرماندا امسک علیک زوجک واتق اللہ، اے بولیا تو میرا نبی ہے پر اللہ قرآن بنا کے نازل فرما دیتا۔ اللہ فرمایا روک کے رکھ اپنی بیوی نو زید، ویکھ تو صحیح میں تیری کتھے شادی کرائی، اللہ کو لو ڈر طلاق علی گل نہ کریوں زیدہ۔ زینب دے دل چ جاسی کہ میں سونے دی گل منی الٹا میرے تے داغ لگ گیا ہے۔ اللہ اکبر سونا چاہندا ہے کہ جوڑی ملی روے، انہاں دا گھر وسدا روے، زید بی بی زینب دا دل جڑیا رہ جائے۔ عرش والا چاہندا سی کہ میں جڑن نہیں دینا، میں تا زینب نو زید واسطے بنایا نہیں، میں تا زینب نو بنایا ہی آمنہ دے لال واسطے۔ وقت فیصلہ تا کر اپنے دل تا ضمیر دی گواہی دے، وقت مرضیاں کے دیاں چل دیاں، وقت محبتاں تے دل جوڑن اللہ کونے آدھے اسی بھی آن جو برفی لیاں وی تن دم کر دے سائیں دل جوڑ جا سال۔ چلو اے ٹھیک ہے دم دی حد تک تا ٹھیک ہے، یک دم تو بچ گیا کر، لیکن اتھے بھی نیت اے رکھی کر جو اللہ دل نہ جوڑے تا کوئی دل جوڑن والا کوئی نہیں۔ دلہ نو جوڑن والا کون، دلہ وچ محبتاں پاون والا کون۔ اس موقع تے جدو حضرت زید آیا تے زید ایسی قربانی دیتی میرے نبی دی محبت دے اندر جو اللہ نے زید دا نام تک قرآن دے اندر ذکر کر دیتا ہے۔ جدو زید نے طلاق دیتی تے اللہ فرمایا زوجناکا، او میرا پیغمبر اللہ جدو میرے نبی نے ونج کے دسیا زید نو آکھیا ونج کے بی بی زینب نو دسیں کہ طلاق میں دے دیتی تے اللہ نے عرشہ تو تیرا نکاح سونے نال پڑھا دیتا ہے۔ حضرت زینب مفسرین فرمیدن کہ آٹا پیاں گندیاں گھر دے اندر جدو اے دسیا گیا انہاں کیا میں اللہ نال مشورہ کر لیوا، فوری وضو کیتا تے مصلی بچھا کے دو نفل پڑھ دیاں پیاں تے دو آقا تشریف لے گئے۔ ہون چونکہ پردے دی ضرورت نہیں، اللہ جو فرما دیتا ہی زوجناکا،
میں زینب نو تواڈی دلہن بنا دیتا جدو سونے نے ونج کے قرآن سنایا تے زینب دی خوشی دی وجہ تو آنسو نکل آئے آکھے واقعی اللہ تے او دے رسول دیاں گلاں منن نال زہرن گھاٹا آندا وی پے ہوئے تے اللہ گھاٹا دیندا نہیں اس نو منافع تبدیل کر دیندا ہے جدو صحابہ نو پتہ لگا سونے فرمایا کہ زینب میری بیوی بن گئی دلہن بن گئی صحابہ بھی بڑے مخلصان تا دل دے صافال آکے سونے مڑ اسی تا ولیمہ کھاونا تواڈے گھر چو پیران دے گھر چو کھانا کھاونا میرے نبی نے بکرا ذبح کرایا کھانا بنوایا دسترخوان لوا دیتا اللہ قانون سمجھا دیتا ساری امت واسطے قانون نازل کیتا یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام او ایمان والےو میرے نبی دے گھر وچ تانوں بلایا جائے تے تشریف لے آنا انہاں دی اجازت تو بغیر میرے نبی دے ویڑے تشریف نہ لے آونا وجدو کھانے تے بلاون اس وقت آونا تے کھانا جدو کھا لے وہ فَإِذَا طَعِمْتُمْ فَانْتَشِرُوا جے توحید دیاں ایتاں سمجھنیاں ضروری ہیں جے آقا دی ختم نبوت دی آیات سمجھنیاں ضروری ہیں جے صحابہ دی عزت دا مسئلہ سمجھنا ضروری ہے تے تھوڑا اصلاح معاشرے دے اتے بھی سمجھنا ضروری ہے آج جیڑی قوم نماز واسطے 2 منٹ امام صاحب لیٹو ونجے تے سارے انجوے دن جوے بکرا کسائی دے روے دے لیکن ولیمے تے گئے بیٹھے ہو من دعوت 2 بجے دی ہوئے 5 بجے تک انج بیٹھے ہوں دے نہ دی شوگر انہی بھی ہوں دی نہ کوئی مسئلہ بندا اللہ اکبر سبحان اللہ قرآن کے فرمائندہ جیڑا ٹائم تنو دیتا گیا ہے ٹائم نو برباد نہ کر اپنی وجہ تو ساریاں دا مذاق نہ بنا جو نہیں جا سکدا تا نہ وان ورنہ جس ٹائم تے تنو بلایا گیا ہے ٹائم دا خیال کر 2 نمبر تے ایک بندے نو بلایا گیا ایک کو وانج نال ان نہ سمجھون سارے ہی رکشا بھر کے پہنچ جائیے تے کھانا تا موجاں لگی ہوئی ہونیاں تب بہتر سردیاں نے 1-2 شاپری جیب چ رکھ لے ویا جو بریانی اخیر بھی کچھ کم بنا لے سائے شریعت دی حرام ہے صرف گدا حرام نہیں صرف خنزیر حرام نہیں صرف شراب حرام نہیں جو کھانا ایک بندے دی دعوت ہے دوجے نو بغیر دسے دے لے ونجنا اتھو بوٹیاں کھاونا یا روٹیاں کھاونا بھی حرام اس نو دسنا ضروری ہے یار اگر تیری اجازت ہوئے تا میرے نالے مہمان اے بھی کھانا کھا سکتا ہے کہ کوئی نہ رسول اللہ دی دعوت صحابہ کی تھی تے ایک راہ تو مل گئے آقا فرمایا دعوت ساڑیاں دی آئی ہے ساتھی اچانک ملنے اگر تو اڈی اجازت ہوئے تے کھانے تے باویے نہیں تے انہاں واپس کر دیتا جائے اس سے بے خانہ اجازت دیتی تے تا میرے نبی نے نال بہایا شریعت دی اگر کامیاب ہونا چاہتا اپنے ہر قدم وچ اپنے نبی دی سیرت نو اپنے جا سن دے بیٹھے ہو کہ نہیں اللہ اچھے گل میں کرنا چاہتا موسم تا ٹھڈا گل گرم ہے جی ہاں ٹھرے تو دلو سبحان اللہ چاہے جیڑا اللہ کھانے واسطے ایرے غیر نو نبی دے ویڑے وڑن دیندا نہیں جاگ رہے ہو پتہ نہیں ہونا پڑھ دے ہو کہ نہیں جیڑا اللہ ہر ایرے غیر نو نبی دے ویڑے چھڑا روٹی کھاون واسطے وڑن دیندا نہیں او اللہ اس نبی دے پاک حجرے وچ 2 جرنیلاں نو قبر دی جگہ کیویں دے سکدا ہے ادا مطلب اشارہ ہے
نبی دے ویڑے جڑا کھانا کھاون آوے اودے وچ بھی اللہ دا امر شامل ہوندا ہے، اور جنہاں نوں اللہ دے نبی دے قدماں وچ جگہ مل گئی اتھے بھی اللہ دا امر شامل آ، ورنہ کدی بھی یہ جگہ نہ ملنا۔ اللہ دسنا ہے چاہدائی میرے نبی نے فرمایا سجے منے صدیق تے دوجے منے فاروق اعظم تے آپ نے فرمایا ہاکذا نبعث یوم القیامہ۔ او اج ویکھ لو جنہ ٹھارنا ٹھار لو، جڑے سڑنا چاہندے ساڑ لو، اسی جویں ترے رلے جفیاں پا تے اج نظر پیاندے ہیں معاشر دے میدان اسی تینوں اٹھائے جاواں گے تے رلے بہشت برین چ داخل ہوواں۔ ادا مطلب ہے سونا آ بھی پا کے تے سونے دے قدمہ وچ جنہاں نوں جگہ ملی او بھی پا کے، جڑا ایسے لوگاں دے بارے دل وچ میل رکھدا ہے او اللہ دی رحمت تو دور ہے، اس تے رحمت کدی نہیں آ سکدیاں۔ اللہ اکبر۔ میرے نبی دے گھر صحابہ غیر ولیمے دی سناواں ولیمے دی دعوت ہے، کھانا کھا کے گپاں مرندے بیٹھے خوش طبی پہ کریں، تھوڑا جہا حریرہ تے حلوہ بھی آیا اس نو بھی تناول کیتا گیا، سونا بیر جاندا ہے تو پھر اندر تشریف لے آندے۔ اللہ کریم نے فوراً قرآن نازل چا فرمایا فَإِذَا طَعِمْتُمْ فَانْتَشِرُوا، جدوں بھی کدائیں مہمان بن کے جاؤ تے کھانا کھا کے الٹی پلٹی مار کے بہ نہ جاؤ، بلکہ میزبان تو اجازت لو تے رخصت ہو جاؤ دے اور بھی کام آونے۔ میرا نبی بہر جاندن پھر آندن پھر جاندن پھر آندن، اللہ کریم فرمایا واللہ لا یستحیی من الحق، میرا نبی تے حق گل کریں دیاں شرماندا ہے، میں کیویں آکھاں یار اٹھ جاؤ، اللہ حق کرن دی گل دی کرن تو شرماندا نہیں، لہذا کھانا کھاون تو بعد تشریف لے جاؤ۔ اس موقع تے جڑا حضرت عمر تڑپے آئی نا، اللہ سائیاں کوئی قانون دسیاں دورو پتہ لگ ونجے آج سونے دا کلمہ پڑھنا لیاں تشریف لیاں دیال۔ اللہ فرمایا وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ۔ او میرے نبی دیاں جڑیاں بیویاں ہیں اے تواڈیاں ایمان والے دیاں ماواں ہیں، لیکن خیال کرے آئے انہاں دے کولو بھی کئی شے منگنی پہ جاوے، گھر چوکھائی شے کھان پین دی منگنی پہ جاوے، ایویں آ کے انج نہ سمجھنا جو ماما دا گھر ہے تے اندر داخل ہو جاویے، نہیں نہیں، فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ، پردے دے پیچھے کھلو کے گل کرنی ہے، اے معاشرے دی اصلاح کیتی جا رہی ہے۔ بیبیاں او جنہاں نال دیاں بیبیاں اللہ بنائیاں کوئی نہیں، اور جوان ہو جنہ دے نال دے پاکیزہ اللہ نے بنائے کوئی نہیں، لیکن اللہ دے تسی بھی پردے والی آیت عمل کرو تاکہ آون والے لوگاں واسطے ہدایت دا چشمہ جاری ہو۔ آج کتنی بڑی جہالت ہے، ناراض تو نہیں بیٹھے، انجے بغیر دسے پوچھے گھر چو داخل ہوان، اے بھی ساڈا اپنا ہے تے او بھی ساڈا اپنا ہے، اور نہیں ہو میرا ویر شریعت عمل کرے سے تے برکت آسان۔ جوان بیٹی ہے کوئی بھی لے کے جا رہے ہیں جی، کزنے شاپنگ کرن جا رہے ہیں، سیر و تفریح تے جا رہے ہیں، جدے نال نکاح ہو سکدا ہے اودے نال تیری بیٹی نو جاون دی شریعت اجازت نہیں دیندی، جاونا ہی تے آپ لے کے جاؤ بھی پردے دے اندر۔ اللہ کریم نے فرمایا یا ایوہ النبی کل ازواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن، او میرا سجن اپنی بیویاں نو بھی فرما دے، اپنی بیٹیاں نو بھی فرما دے، دیگر کلمہ پڑھن والی مومنات نو بھی دس دے، گھر چو نکلنا ہوئے تے پردہ
پردہ کر کے نکلیاں کرو. سونا فرماندا ہے جڑی عورت بغیر پردہ کیتے گھر چوں نکل آندی ہے ایسی خوشبو استعمال کریندی جڑی غیر محرم تک لگی جاوے فہی زانیۃ. اللہ دے کاغذاں دے اندر او زانیہ لکھی جاندی. کہ بن گیا اس معاشرے نو, کہ بن گیا اج ساڈے حالات نو. اسی نہ دے سنی رہ گئے, نہ دے اہل بیت دے نوکر رہ گئے, نہ دے توحید و سنت صحابہ دے دیوانے رہ گئے. خدا دی قسم شریعت دی ہے علم حاصل کر, آپ بھی کر, بیٹے بیٹیاں نو بھی کروا, لیکن بیٹی گھر چوں نکلن لگے اس نو انجے پردہ کروا جویں کملی والے نے اپنیاں شہزادیاں نو پردہ کروایا. ناراض تے نہیں بیٹھے؟ اللہ اکبر. اس موقع تے آیت نازل ہو گئی اور پردے دا حکم آ گیا. اللہ اکبر. صحابیات نے عمل کر کے وکھایا ہے. اسے موقع تے ایک سمامہ نامی ہے جیڑا یمامہ دروانا والا سردار ہے. اس نے کچھ آ کے خفیہ حملہ کیتا ہے, چند صحابہ شہید ہو گئے. میرے نبی فرمایا جتھے ملے اس نو پھدن دی اجازت ہے تے اس نو میرے دربار چ لایا جائے. اے عمرے واسطے جاندا پیائی یمامہ دا سردار سمامہ جدو جاندا پیائی نا محمد بن مسلمہ رضی اللہ تعالیٰ عنہ اپنے چند صحابہ دے ذریعے مدینہ شریف دے گرد و نواح وچ اتھے گشت ودے کر دیان, صحابہ پہراوی دین دے ہوں دیان اور اپنے ساتھیاں دی ماتات الاسباب نگرانی بھی کریں دیان. یا سمامہ ویندہ پیائی صحابہ پکڑے آتے پکڑ لکے آ کے مسجد نبوی دے ستونہ نال چبد ہے. میرے نبی نو پتہ لگا سمامہ گرفتار ہو کے آ گیا ہے. آقا فرمایا قیدی ہے مہمان کھانا صحیح کھوایا جائے, گھر وچ کو جو شے بھی ہے لائی جائے, خدمت کیتی جائے. میرے نبی صلی اللہ علیہ وسلم فرمایا سنا سمامہ تیرا کیا حال ہے؟ آکے سونیا جے مینوں قتل کرے سیں تے پچھو بدلہ لیوانا لے بھی ڈھیر سارے ہیں, میں علاقے دا سردار ہاں. آپ نے فرمایا چلو ٹھیک ہو گیا. پھر کھانا پینا کھوایا گیا ہے. مسجد نبوی دے اندر ستونہ نال بدھا ہویا ہے. ادو سونا صحابہ نو قرآن سنا رہا تے قرآن دیاں بجلیاں دل دے ہوتے آہستہ آہستہ اپنا اثر وکھا رہی ہیں. ادو صحابہ نماز بھی پڑھ دین, قرآن ہی پڑھ دین, تاکہ او دن رویہ اچھا اختیار کیتا گیا ہے. بعد دوسرا دن آیا تے سمامہ دا سونیا اگر میں نو رہا کر دے سیں تے میں او دا اچھا بدلہ دے دے ساں, جو پیسہ چاہی دے تے میں پیسہ بھی دیواں واسطے تیار ہاں. سونے فرمایا ٹھیک ہو گیا. جدو تیسرا دن آیا سمامہ دا سونے اگر معاف چکرتا تیری شفقت ہے, بڑی محبت پیار ملیا ہے. اللہ دے سونے نبی فرمایا سمامہ چل اسی تینوں معاف پہ کریں دے آئے تے آزاد پہ کریں دے آئے. جدو رسیاں کھول دکھیاں گئیاں اس نو کھانا پینا اچھا کھوایا پیوایا گیا, اچھے طریقے نال اس نو رخصت کیتا گیا. جدو بہر نکلیا نخلستان دے اندر ونج کے ایک چشمے تے ونج کے غسل کریں دا, صاف لباس کڈیا سو پا کے مسجد نبوی دے دروازے تے آ گیا ہے. اللہ دے پاک پیغمبر دی نظر پہ گئی. سمامہ پھر کے دے آ گیا تینوں تے اسی رہا کر دیتا ہی. وردیاں نال آدھا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا واشہد ان محمدا عبدہ ورسولہ. سونیا پہلے نفرت ہی بڑی آئی, ہن محبت ہی بڑی ہو گئی. ہن تواڈے چہرے دے نال دا اور چہرہ پسندیدہ کوئی نہیں, تواڈے شہر دے نال دا اور سونا شہر نظر نہیں آندا. تیری جماعت دی محبت اسلائی ایسی جماعت اور کدائیں بھی نظر نہیں آندی. ہن ہمیشہ واسطے تیرا دیوانہ تے نوکر بننا چاہدا. میرے
نبی فرمایا سماما ہن سنا اگاں دا کے پروگرام ہے جنے عمرہ کرنا چاہندا پتنی ہن مکے والے میرے نال کے کرے سن میرے نبی دعا کی تھی تھوڑی دیر گزری آقا فرمایا وانجو سماما توحید دے ترانے سنیندا رویں اتاں گل ہو گئی ہے مکے والے تیرا وال برابر بھی نقصان نہیں کر سکدے سماما جدو پہنچے آتے انہوں نے پتہ لگا سماما تے توحید دا ڈنکا بجا رہا ہے سماما تے سونے دا کلمہ پڑھدا پیا ہے تے لوگ آکھیا او پیو دادے دا دین چھوڑ کے نواں دین لے لئی سماما دا اللہ دی رحمت ہے جس نے توحید دا بوٹا لا دتا اے اللہ دی رحمت ہے جس نے بتاں بے جان کولو جان چھڑا کے اس آمنہ دلال نے زندہ جوید رحمان دے نال یاریاں لوا دیتیاں اے مہربانیاں اللہ سائیں دیاں جس نے سونے دا نوکر چ بنایا ہے حتیٰ کہ مکے والیاں نے تھوڑا جا پریشر رائز کرن دی کوشش کی تھی سماما تلوار کر لئی خبردار میرے نیڑے کوئی نہ ہے تے ہن سن لو جیڑا یمامہ چو تواڈے واسطے اللہ تے گندہ ماندی آئی ایک دانا بھی آنا نہیں جب تک سونے آکھنا نہیں کئی کافلہ دے میں آوانی نہیں دیونا مار غلام اما صاحب اپنے علاقے دا سردار آئی چنگی دبکا شبکا لائے ہوئے مکے والے بہ گئے جو ایک بن گیا وہ گل بنی جدو سماما واپسی گیا تے اس تجارتی کافلے بند کر دیتے ادھے کھاون پیون دی اشیاء ختم ہو گئیاں ادھے مکے والے ان ترسن نہ گندہ ماندی نہ اناج آندا نہ کھاون پیون دی کئی شے پئی ملدی ہے بڑے پریشان ہو گئے یار اوہ سماما جڑی دھمکی لائی آئی گل پوری ہو گئی لیکن اللہ کریم نے جدو اس مسئلے نو بیان کیتا تے بڑے ایک لطیف انداز نال بیان فرمایا اللہ کریم فرمائے دن ضرب اللہ مثلا قریۃ كانت آمنة مطمئنة يأتيها رزقها رغدا من كل مكان سورۃ النحل 14واں پارا تے آیت نمبر 112 اپنے گریبان سارے جھاکنا ہے بڑی توجہ دا مقام آ گیا ہے آج اگر عزت تیرے کول تے آیت غور کر آج اگر پترن تیرے کول تے آیت غور کر آج اگر کوٹھی تے جائیداد تے رقبہ تیرے کول تے آیت غور کر اللہ فرمائندہ ایک ایسی بستی تے شہر دی تانوں گل سناواں ایسا شہر آئی جیڑا سارے شہراں دا سردار آئی اتھے ساڈا سجن قرآن سنیندا رہندا اتھے ساڑے سجن دیاں تلیاں لگیاں اتھے فائدہ کی ہویا ایسا شہر کانت آمنہ مطمئنہ ای جڑا اطمینان تے سکون علی زندگی ہے اے بے سکونی جڑی ہووے پیسہ ہووے سارا کچھ ہووے لیکن بے سکونی ہووے قتل و غارت ہووے خون خرابہ ہووے ہر وقت خوف و ہراس ہووے بندہ سونے دے نوالے بھی کھاوے تے فائدہ نہیں ہوندا ساریاں نعمتاں وچوں وڈی نعمت ایمان تو بعد سکون تے اطمینان ہے او دے وچ اللہ بہاراں رکھیاں اللہ فرماندا ہے جدوں کوئی ساڈے سجن دے رو کنڈ چ کرے ساڈی کتاب دے رو کنڈ چ کرے پہلا عذاب اسی اے دیندیاں او دے سکون نو برباد کر دیندیاں او دے پتر تو ہوندے پر نافرمان بنا دیندیاں او دے برات ہوندن پر آپس وچ دشمن بنا دیندیاں او دے گھر وچ سارا کچھ ہوندا ہے پر کھاون پیون تے پریشانیاں مسلط کر دیندیاں اللہ سائیاں وجہ کے کیوں کبڑی گیا ہے کیوں غصہ تینوں آیا اللہ فرمائندن فکفرت بانعم اللہ انہاں میرے انعام دا انکار کیتا ہے ایک انعام قرآن والا دوجا آمنہ دے لال والا
اے دو کم نہ کیتے، نہ انہاں قرآن دی قدر کیتی، نہ قرآن سناون والے دی قدر کیتی، وت اللہ سائیاں تو کے چکیتا۔ اللہ فرمائدن فَأَذَاقَ اللَّهُ لِبَاسَ الْجُوعِ وَالْخَوْفِ، اس امن دے بدلے خوف مسلط کر دیتا۔ ہر وقت دشمن دا ڈر، ہر وقت وڈے لوگاں دا ڈر، ہر وقت ٹکراؤ تے جنگل تے دنگل دا ڈر، ہر وقت بے سکونی تے بے چینی، کوئی ایسا ہنڈا سی مسلط اس بندے تے کر دیندے جڑا او دا سکون برباد کر دیندا ہے، تے رہ گیا او جڑا رزق حلال آئی او بھی اسی رسی چھک لئی، آہستہ آہستہ او دے دن پچھانا شروع ہو گئے۔ ایسے حالات بن گئے لباس الجوع، اے جڑا لباس ہوندا ہے اے بندے نال بڑا قریب ہوندا ہے، اس نے ڈھانپے ہوئے ہوندا ہے۔ اللہ فرمائے اسی مکے والیاں دے اوتے بھوک اتنی مسلط کر دیتی، ترسدیان ایک ایک نوالے نو بھوک دا عالم آئی، فہیا دخان، انہاں نو ہر طرف دھواں اڑدا نظر آندا، دن نو وی کالی رات نظر آندی آئی۔ اللہ سائیاں وجہ کے ذرا کھل کے دسیا، کوئی سوال کر سکتا ہے؟ اللہ فرمائے دن والا قد جاءہم رسول منہم فکذبوا، ساڈا رسول آیا آئی انہاں دے وچوں اسی بنایا آئی تے شان والا بنا کے سر تے ختم نبوت دا سیرا پوایا آئی، انہاں میرے رسول دی بھی قدر نہ کیتی، او دے سینے تے آون والے قرآن دی بھی قدر نہ کیتی۔ وقت جدو سانو غصہ آیا ایسے حالات بھی مکے دے بن گئے، جو مردار کھاون تے آ گئے، کتے کھاون تے آ گئے، کئی شے لبدی آئی تے آدھیان یار دے نال اپنا پیٹ بھر لو۔ اللہ کریم فرمائے جیڑا بندہ ساڈے قرآن دی قدر بھی نہ کرے تے ساڈے نبی دی قدر بھی نہ کرے، اسی اتا چانا بھی جان دے آئے تو سرے پرنے وگانا بھی جان دے آئے۔ اللہ سائیاں تیرے غصے تے غضب تو پناہ منگ دے آئے، کوئی چاندہ ہے میرے تے باہر آول، میرے تے رحمت آول، میری آنالیاں نسلہ تے بھی کسے شے دی کمی نہ ہوئے۔ اللہ سائیاں کوئی اندہ وظیفہ بھی چدسیاں، ہمیشہ تیریاں خیرہ رول، ہمیشہ تیریاں رحمت رول، ہمیشہ تیری طرف بہار رول، ہمیشہ رونقاں لگیاں رہ جاول۔ اللہ کریم فرماندا ہے ایک کم تو چکر تے سارے کم دی ذمہ داری میں لے لیندا، ولو ان اہل القرآن آمنوا واتقوا لفتحنا علیہم برکات من السماء والارض۔ اے سورۃ الاعراف 9واں پارہ آیت نمبر 96۔ یا گلہ دو اللہ فرمائندہ ایمان لے کے آ، اپنی مرضی دا نہیں، ایمان بناونا ہی تو قرآن والا۔ قرآن دے اگو جیڑی شے بھی آوے اس نو پچھا چ رکھنا ہے، اگے اگے ہوئے تا میرا قرآن، دوے نمبر تے ہوئے تے کملی والے دا سچا فرمان، تریے نمبر تے ہوئے تو صحابہ تے اہل بیت دا پروگرام، باقی دے پچھو سارا جہان۔ ایمان تیرا ایسا ہوئے وچ شرک دی آمیزش نہ ہوئے، ورنہ مینوں بڑا غصہ آندائی جدوں کوئی شرک کرے دے، دل میرا اے کریندا ہے جو ستے آسمان دے سر تے منڈا تینوں زمین دنسا دیواں، لیکن مینوں حیا آ جاندا ہے وچ میرے خاص بندے بھی توجہ ہوندے، او اگر چاہندا ہے لفتحنا علیہم برکات من السماء والارض، اسی آسمان و زمین دے خزانے دا منہ کھول دئیے تیرے واسطے۔ دو کم تو چکر، ایک ایمان انج بنا جویں سونا تے قرآن دسدا، دوجا تقوی اختیار چکر، جڑی جڑی
شے تو میرا سجن رکیندا گیا ہے، نہ شراب دے نیڑے ونج، نہ زنا دے نیڑے ونج، نہ سود دے نیڑے ونج، نہ بد زبانی دے نیڑے ونج، نہ بد نظری دے نیڑے ونج، نہ تول وچ ڈنڈی مار، نہ دھوکھا کر، نہ حرام دے لقمے آپ کھا، نہ اپنے بچیاں نو کھوا، کوئی ویکھے نہ ویکھے تو آکھے میرا اللہ میرا سجن مینوں ویدا پیا ہے، مینوں اپنی ذات دی قسم ہے یا ایمان تے تقوی تو اختیار چکر، سارا جہان بھوک نال کرلاندا پے ہو سی، پر تیری جھگی تے میں رحمتاں تے برکتاں دے بدل ورسائی رکھ۔ اللہ دی گلاں سچ جان کیوں سائیں انجے ہے کہ کوئی کمزور اسی ہیں، اللہ سانو معاف فرما دے۔ تھک گئے ہو تو بس چکر نا۔ اچھا جناب او جدو حالات ایسے بڑے کھاون نو شے کوئی نہیں، ہن مکے والے مجبور ہو کے ایک بڑا نمائندہ بنا کے بھیجے مدینے پاک دے، ان کو 10 منٹ تو کتنے نا ایک بار مل کے کو سبحان اللہ۔ اچھا جناب جدو آیا نمائندہ آیا ہے معافی منگدا ہے، سونے حالات ایسے بن گئے مہربانی کرو آقا بڑے مشفق و مہربان ہیں، سونے نے سمامہ در خط لکھوایا، اس سمامہ بتیری اصلاح ہو گئی ہے، چلو بھین یہ کہ اپنے اللہ انہوں ہدایت چدے سی، ویکھی سارا کھلے ہیں، زور اپنا سارا لائی کھلوتے ہیں، لہذا تو انہاں دا کافلے جڑے آندے آن گندم شندم تے تجارتی انہاں دا راہ کھول دیتا جاندہ ہے۔ سمامہ دے مینوں سونا نہ آدھا کئی شے بھی اتھے نہیں جا سکتی، ہون چونکہ مینوں انہاں کھیا جنہ دا میں دیوانہ۔ اللہ اکبر۔ کدی کدی انوی حالات کروٹ بدل جاندی ہے تے ایسے حالات، اور ایک گل میں سن لے آئے اے فقیر دعوے دا کہل نہیں، لیکن کچھ گلاں جڑی مشاہدے دیاں سامنے آدیاں نو عرض کر دیندا ہوندا، توحید تے سنت صحابہ دی نوکری نو جفا مار کے رکھیا کر تے قرآن دا دیوانہ بن کے رکھیا کر۔ اگر میں کلمہ پڑھا تے ہانس نہ ہوسا میرا ایمان گواہی دیندا، میں انہاں بندیاں نو جاندا جنہاں دے وڈیرے تے کوئی لمبے چوڑے اللہ انہوں نہ محل دیتے نہ رزق دیتا نہ گڑیاں دیتیاں، لیکن وہ جدو دین تے پکے رہے تے انہاں دیاں آن علیاں نسلانوں اللہ موجاں لوا دیتیاں۔ جیڑا توحید دا آپ بوٹا لیندا ہے اللہ سارا اجر اس نو اتھے نہیں دیندا، چونکہ اللہ چاہندا ہے جو میں اودے واسطے جنت بنائی ہے اگر اودی نسل قائم رہ جائے، اودی نسل توحید تے سنت صحابہ تے اہل بیت دی نوکری تے پکی ہو جائے، اودی نسل حرام خوری نہ کرے، زنا نہ کرے، شراب دے نیڑے نہ جاوے، آپ لین تو نہ لوے، قرآن گواہی دیندا ہے اللہ ٹکر انہاں دا مکڑ نہیں دیندا، اللہ وکھریاں عزتاں عطا کر دیندا ہے، لوکو وکھری رونقاں تے بہاراں لا دیندا ہے، اللہ تینوں مینوں وی تے تیری میری آل اولاد نو وی قرآن و سنت دا سچا دیوانہ بنا۔ چلو تھوڑے جگہ چلنا چاہتا ہے، ایک باری مل کے کو سبحان اللہ۔ او جڑے باہر بیٹھے افغانستان والے تسی بھی چاکو یار سبحان اللہ، تہاڈیاں بیٹریاں ہی ڈاؤن ہیں، کا سولر سسٹم بنائی ہوا ہے، ایک باری سارے مل کے یارا کو سبحان اللہ۔ اچھا جناب عجیب گل بنی وات ایسے مرائل بھی آئے یا سمامہ جڑا ہے او جڑے مسلمہ کذاب آیا جس نے نبوت دا جھوٹی نبوت دا دعویٰ کیتا ہی، او بندے بھی یمامہ دے روانا لے آن، بہت سارے بندے مرتد ہو گیان اس مسلمہ کذاب دے مگرو چل پیان، حتیٰ کہ یہ سمامہ سامنے آیا، اس نے اللہ دا قرآن پڑھیا، 3000 بندے نو اللہ نے توبہ دی توفیق دے دی تھی، باقیاں دے مقابلے دے اندر سمامہ سیسا پلائی دیوار بن گیا، جیڑا دلو سونے نال جڑیا پھر اللہ دی آپ مدد کرے دا ہوندہ ہے۔ خیر آؤن تھوڑا جا اگے بھی چلیے، جڑا خطبے چایت پڑھی ہے دی تمہیدی جملے سن، تقریباً سن 6 ہجری 6 سال دے قریب عرصہ بیتن لگا، جنگاں بھی سامنے ہویاں، بدر اوت احزاب دی مشکلات دا سامنا بھی کیتا گیا ہے، حتیٰ کہ ان صحابہ دا بھی دل کرندہ کدوں دن آوے کہ بیت اللہ دیاں بہاراں دوبارہ ویکھیے۔
حج دے ایام قریب ہیں، اللہ سانو سارے نو قبول فرمائے۔ حج بیت اللہ واسطے اگر اللہ مال دیتے سارے کم پچھا رکھتے ایک دفعہ اس بندے مومن تے حج فرض ہو جاندا ہے جڑا صاحب استطاعت ہوئے، ایویں ڈھول باجاں تے خرچ کریندا ہے، ایویں نچن والے گوائیاں دی آ تے اون تے خرچ کریندا ہے۔ اللہ پیسہ دیتا ہوئے اپنے بڈھے ماں پیو نو نال لے ونج حج عمرہ کرا، بیت اللہ دے سامنے رو پاؤ، آخ اللہ سائیاں کملی والے فرمایا ماں دے قدمہ تلے جنت سونے فرمایا جنت دا مین دروازہ والے صاحب اللہ جنت بھی لئی ودا، اللہ ہوگا یہ دروازہ بھی لئی ودا۔ ہون تو میرے تے راضی ہو ایک گل کرنا چاہتا اگر ناراض نہ ہو تو ایک باری مل کے آکو سبحان اللہ۔ جیڑا کل خانی تے 10 لاکھ خرچہ کرنی اوہ خرچہ ماں پیو نو زندگی وچ حج عمرہ کرا تیری آخرتی بن جاسی تے انہاں دی بھی بن جاسی ہے۔ ایک اگر شریعت دا حصہ ہویا تے کملی والا بھی کریا تے صحابہ بھی کر۔ میں معافی چاہنا میں اس گل دا منکر نہیں کہ خرچ کر کسی غریب نو دے، اللہ تیرے بڈھے ماں پیو دے درجے بلند کرے سیا، لیکن اے جڑا دیگاں دا انتظام 500,000 اے مہماناں دی آمد اور پورا مہینہ سلسلہ جاری رانا اے شریعت دے وچ دا کوئی وجود نہیں۔ 3 دن تعزیت ہے، بہتر ملے جڑے کھانا نیڑے دہن او کھانا بھی اتھوں نہ کھاوال، بہتر اے جنہ دا بندہ فوت ہو گیا انہاں دے گھر چو پانی بھی نہ پیوال، کوئی اور دوست انہاں دے واسطے کھانا ذاتی طور تے پکا کے بھجوا دے۔ لیکن رسمج پھس گیا میاں جی، ایسے رولے چ پھس گیا ہے او تیرا پیو مرے اسی تے میں دیگاں پکائیاں تو ساڈی فوت کی تے بھی نہیں آیا، کئی شے دتی لئی نو تیرا ساڈا مرنا جینا ختم ایا تے سود ہے۔ اے بچے دی شادی پیا کریندا ہے 1000 روپے نے اندر لکھ لے آئے، اگلی ویری او بیچارہ ماڑا بندہ ہی 1000 ہی دے سکیا یا 500 لڑائی پہ گئی، اے سود نہیں تو اور کیڑی شے۔ او اس لعنت تو جان چھوڑا جے ٹکر پکا سکدا ہے اتھے آ کوئی شے لینی دینی نہیں ہے۔ اسی کملی والے دے نوکراں اے تے یہودیاں نہ رسمن یار اسی نہیں توڑاں گے تے کون توڑے گا، جے نہیں بن سکدا تے نہیں پکاواں گے، 10 بندیاں دا کھانا بنا سکدے ہیں تو انہاں دا کر لیواں گے ولیمہ، لیکن اے یہودیاں دیاں رسماں جڑا بندہ توڑیندا ہے۔ آمنہ دے لال صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا میری سنت مٹ چکی ہوئے او کو جڑا زندہ کریندا ہے اللہ انہوں 100 شہیداں دے برابر ثواب عطا کریندا ہے۔ او اے سنت نہیں کہ حلوہ شریف کھا لو 100 شہیداں دا ثواب نہیں، او اے سنتاں جڑیاں مٹیاں پیاں رسمہ غالب آیاں پیاں ایسی بدعت رسومات غالب آیاں پیاں انہاں دا بائیکاٹ کرنا اوکھا ہے۔ خدا دی قسم ہے مولوی بھی اچ کھڑے کر ویندے، مولویاں دے بھی جگر اوتھے چھوڑ ویندا ہے، پر دل و دعا کیتی کر اللہ سانو کملی والے دا اندرو بارو نوکر بنا، ساڈے نال کوئی کھلوے تے بھاویں نہ کھلوے اسی انج دا او دا نوکر بننا چاہندے ہیں جو تیری رحمت ساڈے نال ہوئے۔ وہ ناراض ہو گئے ہو نا، ایک کام ہے بڑا اوکھا، لیکن خدا دی قسم جڑا کریندا ہے او دی پیشانی چمنی چاہیے دی، انہوں تھاپڑا مرنا چاہیے یار۔ کمال ہے تو اندھیرے وچ چراغ جلایا ہے، اللہ تینوں استقامت عطا فرمائے۔ اس موقع تے تھگے ہو، اس موقع تے عرصہ گزر گیا جس بیت اللہ بغیر پل نان گزر دے، صبح شام سے عارتوں دیاں 6 سال گزرن والے ہیں، بیت اللہ دیاں یاداں ستا رہی ہیں۔ اج کوئی آدھا مینوں پیراں دی چھکی پئی کھلوتی ہے، اتھوں ٹکڑے نہ لے جاواں، بکرا نہ لے جاواں، دیسی گھی نہ لے جاواں، کم نہیں بھی ہو جانا ہے۔ او سونے دا دل وچ رب وسدا سی نا، سوتیاں پیاں بھی
خواب دے اندر بھی دیدار پیا ہوندا ہے تے مرکز توحید بیت اللہ دا دیدار پیا ہوندا ہے جیڑی شے دل وچ وسدی ہے اوہ مرس ہے سب آندی ہے خواباں دے اندر سونا سویرے جاگیا آقا فرمایا او میرے سجنوں میں تا خواب وچ ویکھیا ہے عمرہ ودے ادا کرن دیا صحابہ کے سبحان اللہ جی عمرہ ودے ادا پہ کرن دیو تے واتا موجہ بڑھ گئیاں لقد صدق اللہ رسولہ الرؤیا بالحق لتدخلن المسجد الحرام ان شاء اللہ آمنین محلقین رؤوسکم ومکسرین لا تخافون فعلم ما لم تعلموا فجعل من دون ذلك فتحا قریبا سچے خواب اج بھی آ سکتے ہیں لیکن کسی مولانا صاحب یا پیر یا اللہ والے دا حجت دلیل نہیں بن سکتا نبی آپ بھی سچے ہوندے انہاں دے خواب بھی سچے ہوندے شریعت دلیل تے حجت ہوندے اللہ فرمایا او میرا سجنا جیڑا خواب تینوں عمرے والا وکھایا ہے میں آپ پورا کروائسا ود کیویں ہویا ہے اے آئندہ جو میں آخر دعوانا الحمدللہ